میرے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد ہے تو میں اسی حوالے دے نال آج اپنی گفتگو دا آغاز کروں گا کیونکہ پچھلے جمعے تاجدار ختم نبوت دے موضوع تے میں بیان کیتا سی اور آج حضور دے میلاد دے حوالے دے تواڈے سامنے بیان کرا گا۔ اللہ رب العزت نے قرآن پاک میں ارشاد فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین، کہ میرے محبوب میں کل جہانوں واسطے تو انو رحمت للعالمین بنا کے کرے۔ اے بھی حضور دی آمد ہے کہ میرے اپنے پیارے محبوب انو رحمت للعالمین بنا کے کرے۔ حضور دی آمد دا ذکر، میرے نبی دی رحمت دا ذکر اللہ رب العزت نے خود فرمایا۔ اور جتے اللہ فرمایا نا رب العالمین، الحمدللہ رب العالمین، نالی فرمایا رحمت للعالمین، جڑا سیگا اللہ نے اپنے نال لایا کوئی اپنے محبوب نال لایا۔ فرمایا جتو تک میرا رب العالمین اتو تک میرا محبوب رحمت للعالمین۔ حضور نبی کریم دی رحمت اتو تک جائے گی جتو تک رب دی ربوبیت جائے گی۔ میں اس طرح سمجھا دیا جتو تک خدا دی خدائی ہوئے گی اتو تک میرے مصطفیٰ دی مصطفیٰ ہوئے گی۔ جتے اللہ دا ذکر ہوئے گا اتے میرے نبی پاک دا ذکر ہوئے گا۔ تسی کلمہ شریف پڑھ دے ہو، اللہ ختم بالایمان فرمائے لا الہ الا اللہ نالی محمد رسول اللہ۔ جتے اللہ دا نام آئے گا اتے محمد دا نام آئے گا۔ اور پھر اگر اذان ہوئے گی اشہد اللہ الہ الا اللہ تنالی اشہد ان محمد رسول اللہ۔ جتے بھی اللہ دا نام اتے میرے مصطفیٰ دا نام پتہ لگیا اللہ مصطفیٰ تو جدا نہیں، میرا مصطفیٰ رب تو جدا۔ میرے نبی پاک نو اللہ تعالیٰ نے کتنی شانہ عطا فرمایا، کتنا مقام عطا فرمایا۔ میرے انہیں جملے توجہ نال سننا، اللہ فرمایا میں اپنے محبوب نو کل کائنات واسطے رحمت للعالمین بنا کے کلایا۔ میرے نبی دی رحمت ایسی رحمت جے کہ اجے حضور آئے نہیں سن، حضور دی رحمت موجود سی۔ حضرت آدم علیہ السلام آپ بھی جڑی توبہ قبول ہوئی ہے، مختلف روایات نے 40 سال یا 200 سال آپ پکار دے ربنا ظلمنا ربنا ظلمنا، لیکن اللہ منیا نہیں۔ اللہ تعالیٰ دی بارگاہ عرض کی تھی تن آن والے محمد دا واسطہ میری توبہ نو اپنی بارگاہ قبول فرما۔ اللہ فرمایا آدم میں معاف کیتا پر دس تینو کنے دسیا کہ میں واسطہ مصطفیٰ رد نہیں کردا۔ عرض کی تھی میرے مولا جدو تو منو پیدا کیتا میرے بھی جان آئی، میں نگاہ اٹھا کے آسمان وال ویکھیا، میری نگاہ عرش دیاں ستوناں تے گئی تے میں کی پڑھیا سی لا الہ الا اللہ محمد کہ تیرے نام دے نال محمد لکھیا ہے۔ میں نو فوراں خیال آیا کہ تیرے نال جڑا نام لکھیا تنو بہت ہی پیارا ہے، کیوں نہ میں ادھا واسطہ پا دے ہاں۔ اللہ فرمایا آدم بالکل ٹھیک آکھے لولا کلمہ اظہرت ربوبیہ، اگر میں اپنے محمد نو پیدا نہ کردا اپنا رب ہونا بھی ظاہر نہ ظاہر۔ سب کچھ بنایا ہی محمد واسطے، سب کچھ سجایا ہی محمد واسطے۔ اور حضرت آدم علیہ السلام آپ اللہ تعالیٰ نے لفظ القا کیتے تے ویکھ لو اجے میرے نبی آئے نہیں، لیکن حضور دا نام موجود، میرے نبی دی رحمت موجود۔ حضرت آدم علیہ السلام اگر حضور دا واسطہ دیں تے اللہ رد نہیں کردا، اگر محمد دا غلام واسطہ ہے مصطفیٰ تے پھر اللہ کس طرح رد کرے گا؟ میرے نبی کریم نو اللہ تعالیٰ نے کتنا مقام عطا فرمایا۔ یاد رکھو
کعبہ بنیا تے طواف ہویا، اس تو پہلے طواف نہیں۔ یوسف علیہ السلام بڑے سونے، جب تک مصر دیاں بیبیاں نے جمال یوسف نہیں ویکھیا، قطعنا ایدیہم، انہاں بیبیاں نے انگلیاں نہیں وڈیاں، جس نو بھی منیا گیا ہے ویکھن تو بعد۔ پر تے تھوڑی جی گل ہور سمجھا دیاں، انہاں بیبیاں انگلیاں وڈیاں، جدو جمال یوسف ویکھیا، اما عائشہ صدیقہ سلام اللہ علیہ فرمادیاں نے کاش او بیبیاں چہرہ مصطفیٰ انگلیاں نہ کٹ دیاں، او دل کٹ کے میرے مصطفیٰ دے قدمہ تے رکھ دیاں۔ یاد رکھنا عورت دا فدا ہونا کمال نہیں، مرد دا فدا ہونا کمال ہے۔ میرے نبی تے عرب تے مرد گردنہ کٹا گئے، بن ویکھیاں اپنی جاناں دے نذرانے پیش کر گئے۔ کیوں؟ میرے نبی دے غلاموں، اے تے شان مصطفیٰ ہے، اے تے مقام مصطفیٰ ہے۔ خدا کی عظمت دے کیا ہے محمد مصطفیٰ جانے، ارے مقام مصطفیٰ کیا ہے محمد کا خدا، مقام مصطفیٰ محمد کا خدا جانے۔ میرے نبی اللہ تعالیٰ نے کتنی شان عطا فرمائی، میں حضور دی کڑی کڑی شان بیان کرا۔ آئیے یوسف علیہ السلام بڑے سونے، جب تک مصر دیاں بیبیاں نہیں ویکھیا، انگلیاں نہیں کٹیاں۔ میں این سمجھا دیا جنوں بھی منیا گیا ہے نا، ویکھن تو بعد سنن تو بعد، اگر تسی نعت خان نو منیا حضور دی نعت سنان تو بعد، نقیب نو منیا نقابت دے جوہر وکھان تو بعد، خطیب نو منیا خطابت دے جوہر وکھان تو بعد، پہلوان نو منیا کہ وہ واقعی پہلوان ہے، جدو کٹہرے چ آیا ہے انہیں کسے نو شکست دیتی ہے، پھر تسی منیا کہ بڑا چوٹی دا پہلوان ہے۔ جنوں بھی منیا گیا ہے ویکھن تو بعد سنن تو بعد، کائنات ایک حسین دا نانا ہے جیڑا پہلے منوایا گیا ہے بعد وچ بھی کھایا۔ اور اللہ تعالیٰ نے اپنا محبوب منوایا کنا کو؟ اللہ تعالیٰ نے اپنا یار نبیاں تے رسولوں کو منوایا۔ کھولو قرآن، آؤ اج سن پوچھے جاندہ میلاد کنے منایا، اوہ جی تے حضور آئے ہی نہیں، چرچے مصطفیٰ تو پہلے سن۔ اسی تے سونے دے میلاد نو منا کے، جھنڈیاں لا کے، لیٹا لا کے، سونے دی آمد دا جشن منا کے، اسی کملی والے دے نعرے مار کے میلاد منایا ہے۔ کوئی اجے سونا آیا ہی نہیں، کائنات سجی نہیں۔ جدو اللہ نے کائنات سجان تو پہلے انبیاء نو، رسولہ نو، عالم ارواح چ بلا کے میرے مصطفیٰ دی آمد سنائی۔ اسی آمد سنائیے، ساڑھے تے شرک تے فتوے لگ دینے، او سجیو کھبیو مولوی ٹپ ٹپ کے بول دینے، چنڈا ویکن تے ادھر مشرک ہو گیا، تے نلین دے بیج ویکن مشرک ہو گیا۔ آئیے میرے نبی دیو غلاموں، کھولو قرآن، میلاد دا بانی کو۔ رب کریم نے فرمایا وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، آؤ میرے نبی دیو غلاموں، سب تو پہلے کائنات سجان تو پہلے عالم ارواح دے اندر اللہ تعالیٰ نے آدم تو لے کے عیسیٰ تک سارے نبی تے رسول عالم ارواح میرے نبی دی آمد بیان کر کے رب نے میلاد دی ابتدا فرمائی۔ اے میلاد دا بانی رب، کھول قرآن، وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، یاد کر میرے محبوب جدو میں نبیاں تے رسولاں نو بلا کے تیری آمد دا حلف لیا، اللہ تعالیٰ نے نبیاں تے رسولاں نو عالم ارواح چ بلایا ہے۔ اتے پتہ لگیا، اتے کئیاں نے رولے پا چھڑے، 40 سال تو بعد نبی بندا ہے، 40 سال تو پہلے نبی نہیں ہوندا۔ اتے اللہ فرمایا وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، یاد کر میرے محبوب
جدوں میں انبیاء نو بلایا سی اے پتہ لگیا عالم ارواح دی گل ہے اجے کوئی نبی رسول آدھے شکم وچ نہیں آیا اے جدوں میرے نبی دے میلاد وچ آئے میرے نبی دی شان سنن واسطے آئے سن اے اللہ نے میرے نبی دا مقام دسیا میرے نبی دی شان دسی کدوں دسی اجے کوئی نبی رسول ماں دے شکم وچ نہیں آیا جدوں میرے نبی دی محفل وچ آئے سن پھر میں کیوں نہ پڑھ دیا ازل سے میرے نبی کی محفل سجی ہوئی ہے سجی رہے گی اور ہمارے سینے سنہری جالی لگی ہوئی ہے لگی رہے گی میرے نبی دی محفل اللہ نے عہدوں سجائی جدو کعبہ بنان والا بھی ماں دے شکم وچ نہیں آیا جدی گردن تے چھری نے چلنا ہے حضرت اسماعیل علیہ السلام جنہیں چھری چلانی ہے ابراہیم علیہ السلام اجتے وہ بھی ماں دے شکمہ دے اندر نہیں آئے جدو اللہ نے سونے دی محفل وچ بلائے توجہ نال میرے جملے سن دے جاؤ اللہ تعالیٰ نے دو جلسے کیتے ایک توحید ایک میلاد جنہوں وعدہ میثاق کیا جاندہ ہے توجہ رکھنا میرے وال توحید دے جلسے دے اندر پلیت بھی آئے پاک بھی آئے اور میلاد دے جلسے دے اندر وعدہ میثاق جس مقام تے لیا گیا جنہوں وعدہ میثاق کیا جاندہ ہے میرے نبی دی آمد بیان کرن واسطے اللہ نے نبیاں تے رسولاں دیا روحانوں بلایا میرے نبی دی آمد سنائی میرے نبی دیوں غلاموں اللہ فرمایا جبرائیل آج جڑا جلسہ میں کرنا یار واسطے اسے بھی صرف نبیاں دیا روحاں ہون گیا صرف رسولاں دیا روحاں ہون گیا اس تو علاوہ کسے نو دعوت نہیں دینی عرض کیتی میرے مولا تیرے جلسے وچ سارے آئے اور اس جلسے بھی صرف نبی تے رسول میرا وجدان کہندا ہے رب نے نکھیڑا کر دیتا ہے کہ میرے جلسے وچ پلیت بھی آن پاک بھی آن پاک روح بھی آن گیا پلیت روح بھی آن گیا پر یار دے جلسے وچ اوہی آوے گا انہی دعوت ہوے گی جیڑا پاک ہوے گا اسی واسطے تے میں کہنا ہے نا بزم کونے کو خالق نے سجا رکھا ہے بزم کونے کو خالق نے سجا رکھا ہے آنے والے کو جو محبوب بنا رکھا ہے بزم کونے کو خالق نے کہہ دے او بزم کو نیک خالق نے سجا رکھا ہے ان کا میلاد منایا ہے خدا نے ایسے ان کا میلاد منایا ہے خدا نے ایسے محفل خاصی میں نبیوں کو بلا رکھا ہے آئیے پوچھو نا مولویوں اے میری تقریر مکے نا انہوں نے پوچھنا کہ یہ وعدہ ہے میثاق سے وہ اللہ نے کدی شان سنائی سی کدی آمد سنائی سی میرے نبی دیوں غلاموں انہاں نو پوچھ کے ویکھو جیڑا جلسہ میرے رب نے کیتا نبیاں تے رسولاں دی روحاں نو بلا کے اللہ نے کدا ذکر سنایا اے اسی حضور دے میلاد دے جھنڈے لائیے میلاد دیاں لیٹاں لائیے میلاد دا لنگر پکائیے گلیاں بازار سجائیے ساڈے تے شرک دے فتوے لگ دے نے اے
میرے نبی دیا غلاما اللہ نے عالم ارواح یار دے آن تو پہلے سارے نبی تے رسول عالم ارواح جمع کیتے رب فرمایا ماما دے شکمہ وچ بعد وچ جاؤ گے پہلے میرے نبی دے میلاد وچ آؤ گے فرمایا وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِکْمَةٍ اے نبیوں رسولوں اللہ انہاں دی ارواحاں نال خطاب فرما رہا ہے اے نبیوں تے رسولوں میں تانوں کتاب اور حکمت دیاں گا تہاڈے سراں تے نبوت دے تاج سجاواں گا پھر اسی دوران جدو تہاڈے چرچے ہون گے تہاڈے نعرے لگ رہے ہون گے اللہ فرماتا ہے ثم جاءکم رسول اچھی کہہ دے سبحان اللہ ثم جاءکم رسول پھر تہاڈے کول میرا رسول آئے گا تہاڈے کول کون آئے گا میرا رسول آئے گا مصدق لما معکم وہ آ کے تہاڈی تصدیق کرے گا آدم تو لے کے عیسیٰ تک نبی تے رسول تاں ہون گے جے مور میرے نبی دی لگے گی تصدیق میرا نبی کرے گا اے تسی کوئی اپنا آئی ڈی کارڈ بنوان جاؤ تے دفتر والے کہیں گے اسے افسر دی تصدیق کروا کے لیا بھائی جنہ دی تصدیق حسین دے نانے نے کرنی ہے چیک کر وہ دے وچ آدم تو لے کے عیسیٰ تک سارے کھڑے رہے انہ سارے اندیا تصدیقہ میرا نبی کرے گا اجے میرا نبی آیا نہیں اللہ فرمایا تصدیق میرا یار کرے گا اتھے پتہ لگیا جڑا تصدیق کردہ ہے وہ سارے تو بڑا ہوندہ ہے انجھے گالے کہ نہیں اسلام صاحب جڑا تصدیق کردہ ہے جی شفیق صاحب وہ سارے تو آلہ ہوندہ ہے اسی دفترہ میں دے چکر لاؤ آنے نے فلان فارم فلانے سکیل دے افسر کو تصدیق کروا کے لیا اللہ بھی فرمایا جتنے بھی نبی رسول عالم ارواح دے اندر سن لو تو آڑی نبوت و رسالت پکی تاں ہوئے گی جے مہر میرے نبی دی لگے گی پھر میری گل یاد رکھنا اللہ فرماندہ ہے تصدیق میرا نبی کرے گا پتہ لگیا سارے دی تصدیق میرا نبی کرے گا پتہ لگیا سارے تو آلہ افضل و آلہ حسین دا نانا ہے پھر کیوں نہ کہہ دیئے سب سے اولا آلہ ہمارا نبی سارے مل کے پڑھو ربیع الاول شریف دا بابرکت جمعہ مل کے کہہ دے او سب سے اولا آلہ ہمارا نبی سب سے بالا آلہ ہمارا نبی سب سے بالا اور کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے پارے نہ ڈوبے نہ ڈوبا ہمارا نبی مل کے زور لا کے کہہ دیو پارے نہ ڈوبے نہ ڈوبا کرنو بدلی رسولوں کی ہوتی رہی کرنو بدلی رسولوں کی ہوتی رہی چاند بدلی سے نکلا ہمارا نبی چاند بدلی سے نکلا ہمارا نبی چاند بدلی سے نکلا اور جن کے آنے سے بجھ گئی سبھی مشعلیں جن کے آنے سے بجھ گئی سبھی مشعلیں شمع لے
کر وہ آیا ہمارا نبی، شمع لے کر وہ آیا ہمارا نبی، سب سے اولا ہو اعلیٰ ہمارا نبی، سب سے بالا اعلیٰ ہمارا نبی۔ اللہ فرمایا ثم جاءکم رسول، تہاڈے کول میرا رسول آئے گا، مصدق لما معکم، وہ تہاڈی تصدیق کرے گا، لتؤمنن بہ، اگلی گل سنو، تسی ساریاں نے اس تے ایمان لے آنا، اپنی امتاں نوں اپنے تے ایمان دی دعوت دینی تے میرے نبی تے تسا ایمان لے آنا ہے۔ توجہ رکھنا میرے وال، اگے کی فرمایا لتؤمنن بہ ولتنصرنہ، فرمایا میرے نبی دی مدد کرنا، بولو نا، اسیا کیے یا رسول اللہ مدد، مشرک ہو گئے، اللہ فرماندہ میرے یار دی مدد کرنا، تو ان وجہ بھی سمجھ نہیں آئی، اسی کہہ دیا نا جی فیضان صاحب، جتنے نوجوان کسر صاحب بیٹھے میری گل توجہ نال سننا، اسی آندے یا رسول اللہ مدد، چلو جی مشرک ہو گیا، اللہ فرمایا میرے یار دی مدد کرنا، کدھے نے فرمایا؟ نبیاں نو، رسولاں نو، کتھے؟ عالم ارواح، اجے ماما دے شکمچ آئے نہیں، میرے محبوب دی مدد کرنا، اللہ خود فرما رہا ہے جڑا ساریاں دی مدد کردا ہے، اللہ نبیوں نو کیوں فرما رہا ہے، رسولاں نو کیوں فرما رہا ہے؟ توجہ رکھنا میرے وال، جڑے توحید دے بہت ڈنکے بجاندے نے، توحید بھی بیان کر پر رسالت بھی بیان کر۔ اللہ فرمایا میرے نبی دی مدد کرنا، مدد کی سی؟ فرمایا اپنی امتاں نو میرے یار دا ذکر سنانا، اپنی امتاں نو میرے یار دا ذکر سنانا، اپنی امتاں نو دس کے جانا کہ جدوں میرا یار آ جائے، اپنے جڑے تواڈے کلمے پڑھن والے ہون گے، جس دور وچ میرا یار آ جائے دس دینا، اپنے کلمے پڑھانا بند کر دینا، میرے یار دا کلمہ پڑھانا شروع کر دینا، میرے یار دا کلمہ پڑھانا شروع کر دینا۔ اللہ تعالیٰ نے فرمایا اے نبیوں رسولوں کالا اقررتم، کیا تسی میری گل دا اقرار کر دے ہو؟ ہاں میرے مولا اسی اقرار کر دے ہیں۔ اللہ فرماندا ہے فَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ اِسْرِي، فرمایا میرا بھار چک لوگے، توجہ میری گل سننا، کیا میرا بھار چک لوگے؟ اللہ نے نمازاں نو بھار نہیں آکھیا، رب نے رکعتاں نو بھار نہیں آکھیا، حج نو بھار نہیں آکھیا، زکات نو بھار نہیں آکھیا، رب نے محبوب دی آمد سنا کے فرمایا جڑی میں گل تانوں دسی ہے اپنے یار دی آمد سنائیے کہ میرے یار تے ایمان لے آنا جے، میرے یار دی مدد کرنا، اپنی امتاں نو میرے یار دا دس کے جانا، کیا میرا بھار چک لو گے؟ اللہ تعالیٰ نے دسیا ہے جدوں بھی گھبران گے نبی تے رسول منن والے نے، اسی واسطے رب نبی تے رسول بلائے نے، رب نے دنیا نو دسیا جدوں بھی قوم گھبرائے گی او مولوی جڑے میلاد دے جھنڈے ویکھ کے فتوے لاندے نے، ایٹاں ویکھ کے فتوے لاندے نے، جدوں بھی گھبران گے رکعتاں تو نہیں گھبران گے، میرے محبوب دیاں صلاتاں تو گھبران گے۔ سننا اللہ نے کدھر نماز دے بارے چاہ کے بھار چک لو گے، اللہ تعالیٰ نے حج دے بارے چاہ کے بھار چک لو گے، رب نے اپنے محبوب دی آمد تو پہلے حلف لیا۔ یار اسی کنے خوش نصیب ہاں، سونے دا میلاد ادو کیتا جدو سونا آیا ہے۔ اللہ فرمایا سارے ایک دوجے وال منہ کر لو، سارے ایک دوجے دے گواہ بن جاؤ۔ اللہ فرماندا ہے ایک دوجے وال منہ کر کے دوجے نو گواہ بنا لو، اس وعدہ میثاق دے اللہ فرماندا ہے میں بھی تہاڈے نال ہاں۔ پتہ
پتا لگیا جڑا حضور دی آمد تو پہلے حلف لیا گیا وعدہ لیا گیا اللہ فرماندا ہے میں بھی اس وعدے بھی شامل ہاں کیونکہ میلاد کانفرنس آمد مصطفیٰ کانفرنس کرن والا رب سی آن والے نبی تے رسول سن نبی تے رسول ادو آئے جدو ماں دے پیٹ وچ نہیں آئے ماما دے شکمچ نہیں آئے میں اسی تے سونے دا میلاد ادو منایا جدو سونا ساڑے وچ آ گیا اسی واسطے تے سی کہنے نور ازلی چمکیا غائب انھیرا ہو گیا سارے مل کے پڑھ لو نور ازلی چمکیا غائب انھیرا ہو گیا کملی والا آ گیا تھا سویرا ہو گیا کملی والا جنہوں خوشی ہو بول کے آکے بابا جی سلامت رہے یوسف صاحب شفیق صاحب مل کے کہہ دے ہو نور ازلی چمک گیا غائب انھیرا ہو گیا کملی والا آ گیا تھا سویرا ہو گیا ٹھلا کے کہہ دے ہو کملی والا ماشاءاللہ پوری مسجد گونج اٹھے کملی والا آ گیا تھا سویرا کملی والا آ گیا سن تو خوشی ہے کہ ساڈا ہے خدا دی قسم بڑی خوش نصیبی ہے یار میں آگے جا کے تھوڑا جا بیان کریں گا پہلے تو جنہاں میرے جملے پک کرنا اچھا اللہ نے فرمایا کہ اپنی قومانو امتانو میرے نبی تے ایمان دی دعوت دینا میرے یار دی مدد کرنا یہی مدد ہے نا اپنی امتن دسنا اور دیکھ لو آدم تو لے کے ایسا تھا ہر دور وچ میرے نبی دا چرچا ہر دور وچ میرے نبی دا چرچا ان تو سکھو گے کہ میں پہلے آدم و حوا بیان کیتا ہے نا توبہ ساڑے ابے دی قبول کی میں ہوئی چلو تھوڑا جا میں ہور دا اسی ہون درود زیادہ پڑھ دے کیونکہ حضور دی آمد ہے کہ اس تو بھی ٹینشن انہوں نے پتہ ہی نہیں کہ درود شے کی ہے جدو ساڑے ابا جی آدم علیہ السلام ساڑی اممہ جی حوا دا نکاح ہویا تو جو نہ سننا میری کہا جدو نکاح ہویا تے حضرت آدم حوا نو اس طرح ہاتھ لان لگے نا ساڑی اممہ نے آکیا پہلے میرا حق مہر دے کی دے صرف دو نے ایک امہ تے ایک ابا اجے کوئی شے بنی نہیں بس صرف دو نے اگو سارا نظام چلیا تے آدم علیہ السلام فرمایا کیڑا حق مہر ان بھی تیجا بندہ ہی کیوں نہیں جڑا رولا مکائے آدم اللہ نے عرض کیتی میرے اللہ حوا حق مہر منگ دیئے ان او بولے گا جڑا امہ دا حلالی پتر ہوئے گا حضرت آدم علیہ السلام عرض کیتی میرے اللہ حوا حق مہر منگ دی کی کرا اللہ فرمایا 20 باری میرے نبی تے درود پاک پڑھ کے حوا نو حق مہر وچ دے اے پتہ لگیا ساڈی امہ نو حق مہر وچ لبیا ہی درود ہے اے حلالی ہوندا ہی ہوئے جڑا درود چھوڑے ہی نہ ساڈی امہ نو درود لبیا اس کر کے اسی درود چھڑ دے ہی نہیں جنہوں ہن سمجھ آ گئی ذرا بولو اسی سی واسطے درود نہیں چھڑ دے پتہ لگیا اجے درود والا آیا ہی نہیں تے درود جاری ہے ذرا اونچی کہہ دیو سبحان اللہ پھر میرے نبی دیو غلاموں عیسیٰ علیہ السلام میں کدہ ذکر کرا عیسیٰ علیہ السلام میرے نبی دی آمد بیان کھول قرآن مسجد الماری وکنا میلاد کی ہوندہ ہے تلاوت نات حضور دا میلاد بیان ہوندہ ہے آمد دسو کیڑی شے شرک علی ہے یار میں تم سارے نے سوال کردا اے جڑے تانوں پھڑ دے نے نا اے بڑے بڑے مولوی میدان وچ آئے ہوئے نے اے جی شرک کر رہے ہو انہوں آکو بھائی تو عمران خان دا جھنڈا لائے تے مشرک نہیں سمجھے
نواز شریف دا لائن تے مشرک نہیں، فضل الرحمان دا لائن تے مشرک نہیں، یہ حسین دے ناندے دا جھنڈا لگ جائے. اچھی بولو نا یار، تھوڑا جہا بولو یار. انہوں نے مرغی دے دورے پہ جاندے نے، سانو روڈا تو جھنڈیاں نہیں لان دندے، جھنڈا برداشت نہیں، لیٹا برداشت نہیں، پر سانو وچا ساندی ہے کہ ساڈا نبی آیا ہے. اچھی بولو، سانو خوشی ہوندی ہے کہ ساڈا نبی آیا ہے. آؤ عیسیٰ علیہ السلام نے، حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی قوم نو جمع کر کے میرے نبی دی آمد سنائی. اپنی قوم نو جمع کر کے عیسیٰ علیہ السلام نے فرمایا وَمُبَشِّرًا، اے میری قوم میں تنو خوشخبری دین واسطے، بشارت دین واسطے میں جمع کیتا ہے میرے تو بعد بے رسولی من بعد اسمہ احمد، میرے بعد ایک نبی آئے گا، ایک رسول آئے گا جنہ دا نام نامی اسم گرامی آمد مشتبہ ہوئے. عیسیٰ علیہ السلام اپنی قوم نو میرے نبی دا ملا سنا. اج مولوی پریشان نے، کلمہ پڑھ کے گھبرائے پھر دینے، جھنڈے بیک کے گھبرائے پھر دینے، لائٹاں بیک کے گھبرائے پھر دینے، میلادیاں ریلیاں بیک کے گھبرائے پھر دینے، لنگر کھاندے اسیاں پریشان ہو پھر دینے، لائٹاں اسی لائی پھر دیاں، لڑدیاں انہاں نو گھر وچ نے. میرے نبی دیاں غلاموں اسی تے گھج وج کے کہنا ہے تے کی کہنا ہے، سب تو اونچی شان والا آ گیا. مل کے پڑھو، ٹلا کے کہہ دے ہو، سب تو اونچی، اینج نہیں، سب تو اونچی شان والا آ گیا. سب نو سینے لانے والا آ گیا، سب نو سینے لانے. میری دعا جڑا پڑھے اچھا پڑھے نیما پڑھے قیامت تو حضور سینے لال لا کے جنت لے جان. سب نو سینے لانے والا آ گیا، سب نو سینے. امتی دی پنڈ چانے والا آ گیا، امت نو بخشوانے والا آ گیا. اونچے رتبے پانے والا، اونچے رتبے پانے والا. حضرت عیسیٰ علیہ السلام اپنی قوم نو جمع کر کے کی فرما رہے نے، اے میری قوم میرے تو بعد ایک نبی آئے گا جنہ دا نام نامی اسم گرامی آمد مشتبہ ہوئے. کہنے لگی عیسیٰ کیا تیرے تو بھی زیادہ شان والا ہے؟ سندا جاتے جھومدا جا. فرمایا ہاں میرے تو بھی زیادہ شان والا ہے. کہنے لگی اے عیسیٰ تسی مٹی دا پرندہ بنا دے ہو، او دے وچ پھونک مار دے ہو تے جان پہ جاندی ہے. فرمایا میرے مست شرط مٹی دا پرندہ بناواں گا، پھونک ماراں گا، پھر جان پوے گی. آن والا رسول ایڈی شان والا ہوئے گا، آپ نو شکلہ بنان دی لوڑ نہیں. آپ تے پیر او پہاڑ تے لگن گے، او دے وچ بھی جان آ جائے گی. قوم کہن لگی عیسیٰ تسی دستیو کھادا کیے، اگلا گھر لکا کے کی آئے ہو، اگلا سٹور کر کے کی آئے ہو. فرمایا میرے کل بمو گے، پھر میں توڑے کول بماں گا، پھر میں توڑے مودی سمیل نل دساں گا اندر کیڑی شے حرکت کر رہی ہے، اندر کیڑی سبزی ہے، کی کھا کے بیٹھا ہے. آن والا رسول ایڈی شان والا ہوئے گا، انہاں نو دسن دی لوڑ نہیں پینی. ابو جال مٹھی بند کر کے آئے گا، آکے عرض کرے گا دس میری مٹھی وچ کی ہے. اللہ دا نبی فرمائے گا اے
दसा मुठ विच कीए या मुठ वाली शै दसे मैं की। कौम कहन लगी एडी ज्यादा शान एडा मकाम तुसी ते बंदा मर जाए जिस्म ते हाथ फेरो बंदा जिंदा होके बह जाए। फरमाया मैं जिंदा उन्हों करांगा जिहदे विच पहले रूह रही होवेगी फिर अल्लाह ने कड्डी होवेगी मैं उन्हों जिंदा करांगा। ओ ते एडी शान वाला रसूल है उन्हां दे कदम ओ पहाड़ ते लगणगे ओदे विच भी जान आ जाएगी। ओ ते एडी शान वाले ने कि लकड़ दा खजूर दा सतून उसने हन्ना ना उसते भी कमली वाले दी पुष्ट लगेगी ओदे विच भी जान आ जाएगी। हुण सुन मिलाद बयान करदियां हजूर दी आमद बयान करदियां ईसा अलैहिस्सलाम ने हद कर छड्डी। अगली गल भी कौम ने कर दी मैं भी बयान करदा जावां। कौम कहन लगी कोड़ दा मरीज होवे ओ तुहाडे कोल आए तुसी जिस्म ते हाथ फेरो कोड़ दी बीमारी खत्म। ईसा अलैहिस्सलाम फरमाया मैं जिस्म ते हाथ फेरांगा फिर कोड़ दी बीमारी खत्म होवेगी। आन वाला रसूल एडी शान वाला रसूल है कोड़े नू उन्हां कोल जाण दी लोड़ नहीं। ओए उन्हां दे दर्द दी खाक खा के शिफा खा के मदीना हर वबा दा इलाज खा के मदीना। आप फरमाया कोड़ दा इलाज मदीने दी मट्टी दे अंदर जेड़ी ताकत अल्लाह ने मेरे हाथ विच रखी है सोने दे कदमां नाल लगण वाली खाक विच रखी। फरमाया कोड़े नू दरे मुस्तफा ते ले जाओ। ना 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 अवल ते कोड़ा मदीने जांदा ही नहीं मदीने जांदा ही होए जेड़ा सोना होवे। उच्ची कह दे मैं तुहाडे वास्ते कह छड़िया नक्शबंदी साहब आवाज नहीं आई उच्ची कह दो सुभान अल्लाह। ईसा फरमाया मैं कोड़े नू शिफा देना लेकिन उन्हां दे कदमां नाल जड़ी खाक लगी है ओ कोड़ दा भी इलाज। उच्ची बोलो सुभान अल्लाह। ईसा अलैहिस्सलाम मेरे नबी दी शान बयान करदियां आमद बयान करदियां हद कर छड्डी। अल्लाह फरमाया ईसा मंग की मंगदा है तू मेरे यार दा मिलाद सुनाया मेरे यार दी आमद सुनाई है। तुसी भी झंडे लाए ने तुसी भी घरां नू सजा रहे हो बाजारां नू सजा रहे हो लाइटां ला रहे हो। सुन जड़ा हजूर दा मिलाद करे नबी दी आमद सुनाए उसते करम किन्ना होंदा है। ईसा रसूल ने साहिबे किताब ने अर्ज करदे ने मेरे मौला मैनू की देना चाहना है। फरमाया तू मेरे यार दी आमद सुनाई है तू इंतहा कर दिती मंग सदका मेरे यार दा तेनू मैं अता करा। अर्ज कीती मेरे मौला नबूवत और रिसालत बहुत बड़ा ओहदा है इस तो बद के ओहदा कोई नहीं। मेरे मौला जिन्नी जिंदगी मेरी गुजर गई मेरी बकाया जिंदगी इत्थे ही रोक ले मैनू बकाया जिंदगी मुस्तफा दा उम्मती बना। मेरी गुफ्तगू रिकॉर्ड हो रही है मैं अपनी खिताबत चमकान वास्ते असलम सब गल नहीं कर रहा। खुरम साहब तवज्जो जिन्ने नौजवान बैठे हो तुहानू बड़े बड़े लोग बरगलांदे ने पर मेरियां गल्लां सीने च महफूज करके उठना। ईसा अलैहिस्सलाम अर्ज कीती मेरे मौला मेरी जिंदगी अच्छे रो मैनू बकाया जिंदगी मोहम्मद दा उम्मती बना। ओए नबूवत और रिसालत बहुत बड़ा ओहदा है मेरे मुल्क दा वजीर आजम होवे ओनू आखो तू वजीर आला बन उत्तों थल्ले नहीं आएगा। वजीर आला नू कह दे गवर्नर बन ओने उत्तों थल्ले नहीं आना। गवर्नर नू कह तू एक निक्का जिहा वजीर बन ओ थल्ले आन नू तैयार नहीं। ऐ मेरे नबी दी शान वे ईसा रसूल हो के अर्ज करदे ने मेरे मौला नबूवत और रिसालत ले ले मुस्तफा दा उम्मती बन। फिर मैं क्यों ना पढ़ के समझा दिया ताजा तख्ता वाले आका ते तेरी करन है गुलामी ते पीर पैगंबर वो सिकंदर आका तेनू
کرن سلامی تے حسن تیرے تو صدقے چاون کی مصری کئی شامی تے نبیاں دا سردار وظیفہ آقا تیرا اسم گرامی عیسیٰ رسول ہو کے میں پورا نچوڑ دیاں گا جی بڑے بڑے تانے بجدے نے میلاد منان والے ہیں عیسیٰ رسول ہو کے کی مانگ رہے نے میرے مولا میں محمد دا امتی بنا میں تو تیرے نبی دا امتی بنا میری شادی ہوئے تے تیرے نبی دے امتی دیکھا میرے براتی ہوں تیرے نبی دے امتی اگلی گل سن کے مچل اٹھو گے میرے مولا میری قبر بنے تے تیرے نبی دینا انشاءاللہ گل سنو گے جتنے بھی مولوی نے جڑے میلاد تے شور پاندے نے جڑی گل میں کرن جا رہے ہیں سارے مولوی منن گے کوئی اس دا منکر نہیں عیسیٰ علیہ السلام اے پچھو اے اعزاز کیوں ملیا اے مقام کیوں ملیا اللہ نے عیسیٰ نو آسمانہ سے چک لیا میرے نبی فرمایا اور عیسیٰ قیامت قریب دمشق دی جامعہ مسجد مینار تے اترے پوری دنیا دیکھے گی عیسیٰ آ رہے نے عیسیٰ آ رہے نے عیسیٰ رسول بن کے نہیں آ رہا میرے محمد دا امتی بن کے آ رہے ہیں عیسیٰ آ رہے نے عیسیٰ امام مہدی دی تصدیق کرنگے عیسیٰ امام مہدی دی تصدیق کرنگے سن میری گل اما عائشہ صدیقہ سلام اللہ علیہ حضور دی بارگاہ چھرس کر دیا نے یا رسول اللہ واڈے وصال تو بعد واڈے نال میری بھی جگہ موجود فرمایا عائشہ تیرے باپ صدیق دی قبر بنے گی آقا پھر بھی جگہ ہے فرمایا عمر دی قبر بنے گی آقا ایک قبر دی جگہ ہے فرمایا اتے عیسیٰ ابن مریم دی قبر بنے گی قبر کیوں بنے گی عیسیٰ نے میرے نبی دی آمد سنائی عیسیٰ رسول ہو کے آمد سنائے پھر عرض کرے میرے مولا نبوت لے لے رسالت لے لے مصطفیٰ دا امتی بڑا یار سے اپنے مقدر سے ناس کیوں نہ کریں رسول ہو کے کی مانگ رہے ہیں کوئی اسی تے خدا ماں اسی جھنڈے لائیں تے خدا دی قسم بڑی تکلیف ہوندی ہے لوگ پریشان نے لیٹا لائیں لوگ پریشان نے شادیاں تے لیٹا لگن پریشان نے یہ گل ہے کہ نہیں جشن دیوبند ہوئے تے ٹینشن نہیں جشن اہل حدیث ہوئے تے ٹینشن نہیں جشن آمد مصطفیٰ ہوئے تسی نہ لوگوں نو سمجھو لوگ کون نے کی کرنا چاہ رہے ہیں انہاں کدی برائی روکی ہے کدی زنا نو روکن دی کوشش کیتی ہے کدی شراب نو روکن دی کوشش کیتی ہے جتے جوا ہوندا ہے کدی انہوں روکن دی کوشش کیتی ہے لیکن ایک بندہ حضور دی محبت دی جھنڈے لا رہا ہے اور ایک بندہ حضور دی محبت دی لیٹا لا رہا ہے میں نو دسو کوئی جوا کھیلن والا ٹھیک ہے یا میلاد دا جھنڈا لانا ٹھیک ہے یار سمجھو میری گل میں تمہیں سمجھا رہے ہیں کہ میلاد صرف اسی نہیں منا رہے میلاد دا بانی رب ہے دوست لیٹ آئے میں ابتدا بیان کر چکا ماں اچھا اگلی گل سنو گے نا تھوڑی جی یہ بھی کردہ جاما عیسیٰ علیہ السلام نے عرض کی تھی میرے مولا نبوت لے لے نبی دا امتی بڑھا قوم کہنے لگی ایڈی شان اور لکھن والا انجیل برنباس ایک عیسائی ہے انہیں لکھیا ہے میں وہ کتاب دا حوالہ دیتا ہے انجیل برنباس یاد رکھنا وہ لکھ دینے کہ عیسیٰ اپنی قوم نوا کیا تو کچھ بھی نہیں کہ قیامت دا دن ہوئے
لکھن والا عیسائی جے کوئی تواڈے نالوں تے عیسائی چنگا جڑا گل چنگی لکھیا ہے عیسائی ہو کے کی لکھ رہا ہے کہ عیسیٰ علیہ السلام نے عرض کی تھی یہ تو کچھ نہیں کدی قیامت دا دن ہوئے آدم تو لے کے موسیٰ تک سارے نبی ہون تے سامنے حضور دی آمد ہوئے اللہ فرمائے عیسیٰ کھڑا ہو میرے یار دے جوڑیاں دا تسمہ کھول تے میں حضور دے نلین دا تسمہ کھولاں گا میں انہوں استفخر ہے کہ کون کہہ رہے ہیں اچھی بولو عیسیٰ علیہ السلام خلیل جڑ صاحب توجہ رہنا کون کہہ رہے ہیں عیسیٰ علیہ السلام لکھن والا عیسائی انجیل برنباس کہ عیسیٰ فرمایا میں حضور دے جوڑے دا تسمہ کھولاں گا میں نو اس تے بڑا ناز میں نو اس تے بڑا فخر ہے سینے لینے پاک دا نقش سینے تے لائیں مکان تے لائیں تے لوگاں نو پریشانی ہے تے پھر ایک ہندو کال کا پرشاد شاید ادھر ہندو بھی ایسی ہندو بت پرست لیکن جنہوں نے دیکھا یار عیسیٰ رسول ہو کے کہہ رہے نے کہ میرے اللہ نبوت لے لے رسالت لے لے نبی دا امتی بنا دے عیسیٰ رسول ہو کے کہہ رہے نے قیامت دا دن ہوئے میں مصطفیٰ دے جوڑے دا تسمہ کھولا انہیں بھی قلم چک لیا ہندو نے انہیں کی لکھیا سننا انہیں لکھیا گر شمس و قمر کو کوئی دامن میں چھپا لے گر شمس و قمر کو کوئی دامن میں چھپا لے پھر کالی کا پرشاد سے پوچھے کہ تو کیا لے نالین محمد کو نالین محمد کو وہ آنکھوں سے لگا لے نالین محمد کو وہ آنکھوں سے لگا لے اے میرے نبی دیو غلاموں اے جے ہندو کدھرے عیسائی سارے حضور نال محبت دا اظہار کر پر یاد رکھ میں حیران آج دا مسلمان جنہیں کلمہ میرے نبی دا پڑھے ہے پر جھنڈے حضور دے لگ رہے ہیں انہوں ملاد دے جھنڈے برداشت نہیں لیٹا حضور دیاں لگ رہی ہیں لیٹا برداشت نہیں آؤ میرے نبی دیو غلاموں توجہ میرے جملے پک کر دیا جانا آؤ میرے نبی دیو غلاموں جڑے لوگ ملاد منان واسطے تیاری دی اندر نے انہاں نوں لوگ پوچھن گے اے کتھے لکھیا ہے کنے ملاد منایا ہے توجہ نال سن دے جانا میرے نبی دی آمد دا ویلا قریب آیا اللہ فرمایا جبرائیل جی میرے مولا کی حکم ہے فرمایا جبرائیل 3 جھنڈے لے کتنے جھنڈے اللہ فرمایا جبرائیل 3 جھنڈے لائے تو ان کوئی پوچھے گا جھنڈے کنے لوائے جھنڈے کنے لائے توجہ نال سن دے جاؤ میرے نبی دی آمد تے میرے نبی دی ماں فرماندیاں نے اللہ دی قسم توجہ نال سننا سیرت یہ کتابہ دے اندر پڑھے ہے میرے نبی دی ماں فرماندیاں نے اے کی ویکھے ہے میرے پتر دی ولادت دے وقت میرے آقا علیہ السلام دی ولادت دے وقت فرمایا 3 جھنڈے ایک کعبے دی چھت تے لگے ہے ایک میرے مکان دی چھت تے لگے ہے ایک بیت المقدس دی چھت تے لگے ہے فرمانیاں نے 3 جھنڈے میں لگے ہوئے کہ ایک روایت میں اور بھی پڑھی ہے ایک جھنڈا اللہ نے عرش معلی تے لوایا میرے مولا فرش تے سمجھ آ گئی عرش تے جھنڈا کیوں لگے ہے آواز قدرت آئی دنیا نو پتہ لگ جائے آن والا رسول عرشیاں دا بھی رسول ہے فرشیاں دا بھی رسول آن والا رسول حافظ پیر عمران صاحب سارے دا رسول آن والا رسول فرشیاں دا بھی رسول عرشیاں دا بھی رسول میرے نبی نے ایویں تے نہیں فرمایا میرے 2 وزیر آسمانہ تے نے 2 وزیر زمین تے نے آسمانی وزیر جبرائیل تے میکائیل ہے زمینی وزیر ابو بکر تے عمر ہے پتہ لگیا میرے نبی دی حکومت عرش تے بھی ہے خدا دے فرش تے بھی میرے نبی دی حکومت دے چرچے ہر طرف نے پھر مل کے کہہ دیئے خدا فرما یا محبوبہ زمانے سارے اینج نہ کرو مل کے کہہ دیو خدا فرما
ماشاءاللہ رانا افضال صاحب اللہ تعالیٰ صحت عطا فرمائے انہاں دے برادر محترم میں پچھلے جمعے دعا بھی کروائی سی ہاتھ سے سارے بھائی اللہ نے کچھ نو بچا لے انہاں دے بھائی اور انہاں دی بھابی انتقال فرما گئیاں میں دیکھ رہا بڑی مشکل نہ لائے اللہ تعالیٰ تعالیٰ صحت عطا فرمائے مل کے ڈھلا کے کہنا خدا فرما یا محبوبہ اجے بھی آواز گھاٹے حضور دی آمد 8 ربیع الاول دا جمعہ مل کے کہہ دیو خدا فرما یا محبوبہ اور فرش والے عرش والے دیوانے سارے تیرے نے فرش والے عرش والے دیوانے اور درود ہوے سلام ہوے اذان ہوے نماز ہوے جو گونجن ہر زمانے وچ ترانے سارے تیرے نے جو گونجن ہر زمانے وچ ترانے سارے اللہ کی فرماندہ شعر لکھتا ہے میں خالق ساری دنیا دا تو مالک ساری دنیا دا کسے منگتے نو نہ موڑی خزانے سارے تیرے نے کسے منگتے نو نہ موڑی خزانے سارے پوچھتے ہیں جی لیٹا کنے لائیاں چلو جھنڈے نکل آئے لیٹا کنا لائیاں چلو اے بھی دستا جاواں آدھے نے جھنڈے کپڑے دے سن تے کپڑا کڑے بازار چو جبریل لے کے آیا ہے یاد رکھی لوان والا رب بھی نور لان والا جبریل بھی نور تے جیڑا آ رہے ہے او بھی نور او کپڑے دے جھنڈے نہیں مولوی جی او نور دے جھنڈے سے او نور دے جھنڈے سے کیونکہ لوان والا بھی نور سی لان والا بھی نور سی آن والا بھی نور سی جھنڈے بھی نور دے پھر کیوں نہ کہہ دیئے نور والا آیا ہے مل کے کہہ دیو نور والا آیا ہے نور لے کر آیا ہے سارے عالم میں یہ دیکھو کیسا نور چھایا ہے الصلاۃ والسلام نور والا آیا ہے نور سارے عالم میں یہ دیکھو الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ الصلاۃ ٹلا کے کہنا جی ماشاءاللہ رانا راشد صاحب انجھے حجہ کے کہہ دے سرکار کی آمد سرکار کی آمد سرکار کی آمد کوئی ہاتھ لینوے سرکار کی آمد میری دعائے جڑے ہاتھ اٹھ جان کدی اللہ فالج دی بیماری چ مبتلا نہ کرے تندرست و توانا رکھے جڑے حضور واسطے اٹھ کے آکے سرکار کی آمد منٹار کی آمد طٰہٰ کی آمد یاسی کی آمد واللیل کی آمد واللیل کی آمد ذرا اونچا بولو اونچا بولو مرحبا یا مصطفیٰ مرحبا یا مصطفیٰ مرحبا یا مصطفیٰ
سلامت رہے بھئی اسی حضور دا جشن منانا ساڑا پتر جمے تے اسی خوشی چھوڑ دے نہیں تے جی دی وجہ تو اللہ نے پتر دیتا ہے جی دی وجہ تو ساری کائنات دا نظام سجیا ہے چلو لیٹا تے بھی گل کر دیں پھر پوچھیا جاندہ لیٹا کنے لوائیاں سیرت یا کتاباں اٹھا کے میرے نبی دی ماں فرما دیا لے ولادت مصطفیٰ دے وقت تارے نیویں ذرا اچھی بولو نا ماشاءاللہ حجی اکبر صاحب آئے ہو اچھی کہہ دے سبحان اللہ شہادت تاری صاحب میرے نبی دیوں غلاموں تانے وجدے نے لیٹاں لگیاں نے کہ حضور کے زمانے میں چائنا کی لیٹ تھی تسی لیٹاں لگ کے خوشیاں مناندے ہو میں کہ مولوی جی گفتگو میری ریکارڈ ہو رہی ہے چک سیرت یا کتاباں میرے نبی دی ماں فرماندیاں نے میں کی ویکھی ہے تارے نیویں میرے گھر وال چھک رہے نے تارے میں پریشان ہو گئی تارے زمین تے آ رہے نے میں بڑی گھبرائی پھر اچانک ویکھیا چٹے رنگ دے پرندے میرے گھر دا طواف کر رہے نے میں گھبرا گئی ادھر قیامت تے نہیں آئی آپ فرماندیاں نے میں تو آواز آئی آمنہ قیامت نہیں آ رہی اللہ دا یارا اللہ دا حبیب آ رہے اور صرف لیٹا تک گل نہیں مولوی جی صرف جھنڈیاں تک گل نہیں تو کیڑی کیڑی شاید تو گھبرائے گا کیڑی کیڑی شاید تو تنو ٹینشن ہوئے گی میرے نبی پیدا ہوئے میری گفتگو ریکارڈ جے میں بار بار کیوں کہنا ریکارڈ تنو پتہ لگے کہ میں چنتری بے کے تقریر نہیں کردہ میں مطالعہ کر کے بیٹھدا میرے نبی دیوں غلاموں آٹے گھر پتر جمے کوئی مرنڈے ونڈے کوئی دیگا پکائے جدہ حسین دا نانا آئے ہے اللہ فرمایا جبرائیل اج جنیاں بھی عورتاں امید نہ لے اج ہر گھر پترہ دی بارش ہوئے گی اج ہر گھر پتر آئے گا کہ جدے گھر دھی جمے زندہ دفن کرے میرے نبی نے آگے دسیا ہے کہ بیٹی دا مقام کیے اللہ نے پتر ونڈے کیوں ادھر تھیاں دفن ادھر رحمت عالمان سارے مولوی جڑے میلاد دے فتوے لاندے نے انہاں نے کہنا سی ادھر نبی رحمت بن کے آ رہا سی تھیاں دفن ہو رہی سن اللہ نے بچیاں دی پیدائش روک دتی پتر ونڈنے شروع کر دتے میرا چیلنج ہے ایک دن نہیں ایک رات نہیں ایک ہفتہ نہیں مولوی جی پورا سال مولانا جلال الدین سیوطی جنہ جاگ دیا 72 وار میرے نبی نو بیٹھے ہے ادارے دے اندر ہر مکاتب فکر دے اندر آپ دی تفسیر جلالین شریف پڑھائی جاندی ہے سارے مولوی آپ نو مندے نے آپ فرماندے نے ایک دل نہیں 10 دل نہیں 6 مہینے نہیں پورا سال اللہ نے محبوب دی آمد دے پتر ونڈے محمد کی ولادت پر ہوئے سب کو عطا بیٹھے پر اسے میلاد کہتے ہیں ولادت ہو تو ایسی ہو توجہ ہے اور یار تو سکڑی کڑی شاید میرے سمیر رو گے ملاد دے جھنڈے کوئی اینج کر ملاد دیا لیٹا بھی کوئی اینج کر ایڈے کوئی مہران جاہل نے آندھنے کے نبی دے والدین مشرک سم انہ تونوں میں نے ایمان دا سرٹیفکیٹ مولویاں دینا ہے نبی دے والدین نوی رانا سجاد صاحب حسنان بھٹی صاحب انہ سرٹیفکیٹ دینا ہے پھر بندہ پکا سچا مومن ہوئے گا شاد رکھ جاندہ آمنہ کون ہے اور جنہیں ایمان نو جمع ہے نہیں سمجھے یار جنہیں ایمان نو جمع ہے آمنہ کون ہے جنہیں ایمان نو لوریاں دی دیا تو میں چلو این سمجھا دیں توجہ رکھنا میرے وقت تو اڈا میرا پتر حافظ قرآن بڑھے
تے قیامت والے دن ماں پیو دے سر تے نورانی تاج ہوئے گا. سورج دی چمک بھی شرما جائے گی کہ حافظ قرآن دا ماں پیو ہے. تیرا میرا پتر کسے مسیح سے مولوی کو قرآن پڑھے تے قیامت والے دن ماں پیو دے سر تے نورانی تاج ہوئے گا. سورج دی چمک بھی شرما جائے گی. سیدھا ماں پیو جنت جائے گا تے خاندان دے 5 بندے حافظ قرآن دے اودی وجہ تو جنت تے جنت واجب ہو چکی ہوے گی. وہ اودی نسبت دی وجہ تو وہ بھی جنت جان گے. اللہ حافظ قرآن نو فرمائے گا اللہ شروع کر تے ٹردا جا جتھے وہ ناس مکے جنت دا سارا رقبہ تیرا. جن ہن سمجھ آئے قاضی اقبال اچھی کہہ نہیں سبحان اللہ. اے تیرا میرا پتر عام مسجد دے اندر جا کے ایک مولوی کو قرآن حفظ کرے تے قیامت والے دن ماں پیو دے سر تے نورانی تاج ہوے. سیدھا ماں پیو جنت جائے اور جنہاں دے پتر محمد تے قرآن اترے. کدی پڑھ میرے نبی فرمایا میرا قدم مکے تو جدوں ماں آمنہ دے پیٹ تو جدوں مکے لگے ہے نا. دار وسیم صاحب جملہ پک کرنا رانا شواق صاحب جدوں میرا قدم ماں دے شکم تو مکے لگیا. ترمذی شریف حوالہ دے کے گل کرانگا. ترمذی شریف میرے نبی فرمایا جدو قدم میرا ماں دے پیٹ تو مکے لگیا انج کر کے اللہ نے کل کائنات دی زمین نو پاک کر دیتا. قدم مکے لگے تے سرگودا بھی پاک لاہور بھی پاک. انج کہہ دیا پوری دنیا دی زمین پاک. جن ہون جملہ سمجھ آئے کنجوسی چھوڑ کے آکے ارسلان صاحب سبحان اللہ. میرے نبی دا قدم ماں دے پیٹ تو مکے لگے کل کائنات دی زمین پاک. اے عثمان کروڑا سلام نہیں جدے پیٹ وچ میرا نبی 9 مہینے رہا. کیسے لوگ نے کھبے جاؤ تے کھبا ٹپدا ہے سجے جاؤ تے سجے ٹپدے نے. کہ نبی دے والدین مشرک سن. اگر مشرک سن تے ہن تسی سبحان اللہ کہنی میں تقریر چھوڑ دیاں گا. اس تو بڑی میرے کو دلیل ہی کوئی نہیں. نقشبندی صاحب جویں سن رہے ہو نا اسی طرح سبحان اللہ کہنی جے جیڑا بولے گا انشاءاللہ ایمان تازہ ہو جائے گا. اور تسی جمعہ پڑھو گے نا ربنا اغفر لی اگے کیے تھوڑا جا پڑھو یار اچھی پڑھو چلو برکت ہو جائے گی. ربنا اغفر لی اگے کیے یوم آیا میرے اللہ میں نو بخش اگے کیے میرے والدین نو بخش. اے جے نبی دے ماں پیو مشرک ہوندے تے نبی نماز بھی دعا کیوں کرتا نہیں سمجھے. والے دیا انہاں مولویاں دی جناب سلامت رہے. انہاں مولویاں دی مت ماری گئی. صرف میلاد دے جھنڈے تک ٹینشن نہیں, میلاد کے لیٹر تک ٹینشن نہیں, میلاد دے لنگر تک ٹینشن نہیں. اے میرے نبی دے غلاموں آندے نے نبی دے والدین بھی مشرک سن. جنہ تانوں میں نے مشرک کیا تیری میری خیر ہے. اے نبی دے والدین نو مشرک کیا میرے نبی پاک دے غلاموں ابراہیم علیہ السلام دے والدین نو بھی اے لوگ مشرک کہندے نے. اے ابراہیم علیہ السلام دی دعا ابراہیم علیہ السلام نے تلاوت کی تھی. پھر میرے نبی نے بھی اس دعا نو تلاوت نماز کے اندر عبادت کے اندر فرمایا. یاد رکھ نبی چودوں بھی دعا کرتا ہے مومنہ واسطے کرتا ہے مشرکاں واسطے نہیں کرتا. میرے نبی نے نماز میں ربنا اغفر لی والے تیا وللمؤمنین یوم یقوم الحساب دعا کر کے دسیا. اے محمد دا ماں پیو مشرک نہیں سی مومن سی. سمجھ آئی میں نہ لوگا تو حیران کہ جنہوں نے حضور دے ماں باپ دی فتوہ لا دیتا. ایک کیسے مسلمان نے بھائی میں تے میلاد دا جھنڈا لاواں تسی لاؤ گے کہ نہیں یار ہاتھ تھلے نہ کرو. اتنا نچوڑ دے کے حوالے دے کے تقریر کیتی ہے. میلاد دا جھنڈا لاؤ گے کہ نہیں اپنے گھراں نو سجاؤ گے کہ نہیں. یارو خدا دی قسم خوش نصیب ہو تواڈے گھر پتر پیدا ہوئے دی سال بعد سالگرہ نو کی کہندے ہیپی برتھ ڈے ٹو یو مناندے ہو کہ نہیں. یار جی دی وجہ تو کائنات سے
جنہیں سانو جہنم تو بچا کے جنت لے کے جانا ہے یار اس محمد دا دن آئے تو مولوی حوالے منگل دلیلہ منگن میں ایسے لوگا تو حیرانہ الحمدللہ جری میں گفتگو کی تھی قرآن و حدیث کے مطابق کی تھی کہ جھنڈے رب نے لوائے رب نے تارے نو نیمہ کر کے محبوب دی آمد دا جشن منایا ہے اور پھر نواب صدیق حسن بھوپالی اہل حدیث الشمامت الامریہ اہل حدیث ہو کے لکھ کے کتاب میرے کول موجود ہے آپ لکھتے ہیں جدو حضور آئے مشرق دے جانورہ مغرب دے جانورہ نے مشرق بل منہ کر کے ایک دوجے نو حضور دی آمد دیا مبارکت تواڈے نالوں تے جانور چنگا ہے جیڑا مبارکاں دے رہے تسی کفر دے فتوے لا رہے ہو تسی شرک دے فتوے لا رہے ہو تواڈے نال تے او جدی چار لتاں نے اونوں بھی پتہ لگ گیا رسول آ گیا میں حیران ایسے لوگاں دی سوچ تو میرے نبی دے غلاموں اور خوش نصیب لوگ ہو جنہوں نے اللہ نے محبوب دی آمد دی خوشی منان دی توفیق عطا فرمائی محبوب دی آمد تے اپنے گھراں نو سجان دی توفیق عطا فرمائی تاکہ کافراں نو بھی پتہ لگے کہ اج انہاں دا رسول آیا ہے یار میں نے دسو وچ کیڑی شے شرک ہے بس میں اپنی گل مکا دے کیونکہ 12 ربیع الاول تو بعد اگلا جمعہ ہے تسی تیاری کرنی ہے کل ایک علامہ صاحب فیس بک تے لگے سن جی حضور نے تو ہر پیر کا روزہ رکھ کے خوشی منائی تو حضور نے جلوس تو نہیں نکالا حضور نے یہ جھنڈے تو نہیں لگائے میں کہا گل سن اے من گیا کہ حضور روزہ رکھ کے خوشی منائی میں کہا چل تو روزہ رکھ کے منا نہیں سمجھ آئی میں کہا تو روزہ رکھ کے مناتے صحیح اپنا انداز ہے چل تو درود پاک پڑھ کے منا ایک گل میں تانوں سمجھا کے میں چھوڑاں گا ایک ٹائٹل ہے سیرت النبی کانفرنس اشتہار لگے نے انہاں دے جڑے میلاد نہیں مناندے تے ساڈا ٹائٹل کی ہے میلاد کانفرنس ہن دسو ایمانداری نال جدوں میلاد ہوندا ہے میں میلاد بیان کیتا ہے تسی لیٹ آئے دسو کیڑی چیز غلط ہے چلو محفل دی گل کر تلاوت ہوئے گی نعت ہوئے گی خطیب ہوئے گا وہ حضور دی آمد بیان کرے گا سرکار دا بچپن بیان کرے گا حضور دے معجزات بیان کرے گا دسو ادے وچ کیڑی شے اے اگر ذکر تسی کرو ٹائٹل سیرت دا لا لو سیرت النبی کانفرنس تو سبھی یہی کام کرنا ہے تو سبھی حضور دا ذکر کرنا ہے تسی سیرت النبی دا ٹائٹل لا کے محفل کرو تے جائز ہے اسی میلاد دا ٹائٹل لا کے کریے تے ناجائز یار کیسے لوگ نے کہ جڑے حضور دے میلاد تو ان نوجوانوں نے روک رہے ہیں ان لوگوں نے سینے تے بیج لایا نلانے پاک دا نوجوانوں میں تن سلوٹ مارا گا اور جنہ نہیں لایا یہ میری گل سن کے لان گئے گل میری مک گئی آندے نے جناب اینا جتی لائیے تے اے جتی لا کے حضور دی آمد دا جشن منا رہے نے توجہ رکھنا ساڑیاں مسیطہ وچ بھی نا میں کئی جگہ تے گیا محفلہ تے پاکستان بھر جانا میں تے مسجدہ وچ نا حضور دے نلین دا نقش بنے ہوندا ہے اے جے میں تسی لایا میں نے ایک مولوی کہنے لگا جی ایسے تو نماز نہیں ہوتی وہ دیکھے نا محراب میں حضور کے نلین کا نقش ہے میں کہا مولوی پہلے اللہ دے گھر جا ابراہیم علیہ السلام دا پیر پوٹ تو انہوں وجہ بھی سمجھ نہیں آئی تو میں پھر کے میں سمجھاواں میں کہ اللہ تنو اپنے گھر لے جائے پھر اتھو ہی درے مصطفیٰ تے لے جائے ہے اول تے پتہ نہیں تیرے مقدنہ چھ ہے کہ نہیں میں کہ جو اللہ دے گھر ورنا نا تنو دو شامہ ایسیاں لبنیاں نے ایک چمان علی ایک جھکان علی کہنے لگا کیڑی میں کہ حجر اسود نو چوم اتے فرید نام محمد نہیں چومدہ اتے کالا وٹا چوم انہوں اینج چوم تے پامیں نیڑے جا کے جوم تیرے گناہ چوس لے گا حاجی اکبر صاحب حاجی منیر صاحب تسی بھی ہو کے آئے کہہ دینا سبحان اللہ میں کہا پھر اینج سے سجے پاسے مڑیں گا نا ایک پتل دا تھال ہوئے گا یا سونے دا ہوئے گا او دے اندر اے لوگ 2 رکعت نفل پڑھ کے جھکی کھلوتے نے اتھے میراب وچ اللہ دی عبادت کریے اگے نقش لگیا ہے محمد قدمہ دا اس نقشے کے حضور دا نقش ایسا سی اتھے آکے شرک ہو گیا مشرک ہو گئے نماز نہیں ہوتی میں کہ اللہ دے گھر ابراہیم دے قدمہ وچ تیری نماز ہو سکتی ہے محمد دے جوڑے نال تیری نماز نہیں
جو سر پہ رکھنے کو مل جائے نہ لینے پاک حضور. اے نقش میرے اس ٹوپی تے بھی بنے ہے میں نے کسے گفٹ دیتا ہے. اور جو سر پہ رکھنے کو مل جائے نہ لینے پاک حضور. ہاں کہیں گے تاجدار ہم بھی ہیں.